بھائی جان، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ کی حال اے بھائی جان، ٹھیک ٹھاک او؟ اللہ دا شکر اے جی۔ بھائی جان، کنجراں دا دفتر ایہو ای اے؟ کیہڑے کنجر؟ بھائی جان، دفتر اے؟ کنجراں دا۔ او کیہڑے کنجر بھائی صاحب؟ بھائی جان، جیہڑے بچیاں پیش کردے نیں۔ اسی او نہیں۔ ہاں۔ اسی شادیاں کروانے آں۔ ہاں بھائی جان، جے شادی ہو جائے ٹھیک اے، نہیں تے واپس۔ واپس کی؟ بچی واپس۔ یار، تیرا دماغ خراب اے؟ کی ہویا بھائی جان؟ جی جی۔ او بڑے بڑے کنجر ویکھے، تہاڈی تے غربت نے بھین ای کڈھی۔ تسی کسٹمر او، میں تہاڈی عزت کرن ڈیا۔ معافی چاہنا بھائی جان۔ وکھرے ای توں چغل خور قوال۔ آئے کدھر او؟ بھائی جان، کوئی پیس وکھاؤ۔ Leg piece? نہیں بھائی جان، لیگ دے وچ والا پیس۔ ایہہ شادی دفتر اے لالیو۔ بھائی جان، اسی وی اوسے کم آئے آں۔ او یار، ادھر ہو توں نہیں۔ السلام علیکم۔ ماشاءاللہ۔ شادی دفتر۔ کیا بات اے بھائی جان، بڑے تگڑے کنجر۔ تساں انج کہہ رہے سی بئی حاجی صدیق دا منڈا اے۔ بھاجی، او ای کنجر اے، میں تے اجے درخواست دتی اے۔ بھائی جان، تہاڈی منظور ہو گئی اے، پی ٹی I جت گئی اے۔ جی بھائی، کدھر آئے جی؟ ہاں جی۔ او نہیں، اجے اطلاع نہیں پکی۔ پکی۔ بھائی جان، آئیے۔ نہیں نہیں، 8 سکور چاہیدا جے تے۔ اچھا بھائی جان۔ بھائی جان۔ کدھر آئے بھاجی تسی؟ بھائی جان، کوئی دانا وکھاؤ، دانا۔ دانا؟ بھاجی، نہیں نہیں، تسی غلط سمجھے او۔ بھائی جان، تہاڈے پہلے گاہک نے دس دتا۔ ادھر آ جا، چپڑا جیہا۔ نہ یار، نہیں۔ ایہہ دانا لڈو والا؟ لڈو والا نہیں بھائی جان، گڈو والا، گڈو والا۔ یار، کمال ہو گئی یار۔ بھاجی، دانا رہن دیو، آہ ناجائز نیانا ویکھ لو۔ بھائی جان، سمجھے نہیں گل نوں۔ تسی وی نہیں سمجھ رہے۔ بھائی جان، کوئی پٹولا، پٹولا، پٹولا۔ ایہہ نواں ماڈل اے۔ ایہہ 2030 ماڈل اے کہ 31 ماڈل اے؟ نہیں نہیں نہیں، 2022۔ بھائی جان، ایہدا چیسس نمبر کی اے؟ ایہہ مطلب؟ بھائی جان، ایہدی نہ اگلی نمبر پلیٹ نظر آ رہی نہ پچھلی۔ بھائی، نمبر پلیٹاں لکیاں نیں اجے نویں۔ بھائی جان، تہانوں کسے نے کہیا بولدا بول بول کے کنجر ہوندا اے؟ کی ہو گیا بھائی جان؟ ڈرامہ ویکھو، باقیاں دا خراب نہ کرو بھائی جان۔ منیا اج تسی نویں شرٹ پائی اے۔ اج تہاڈی عید ہونی اے نا بھائی جان۔ بھائی جان، مہربانی، باقی وی ٹکٹ خرچ کے بیٹھے بھائی جان۔ کیا بات اے۔ تہانوں اج کسے نے پلیوں پان کھوایا لگدا۔ اج تسی مفت روٹی وی کھاؤ گے نال دے۔ شادی دفتر اے بھائی جان۔ بھائی جان، شادی دفتر اے۔ تہاڈا دماغ خراب ہو گیا، پٹھیاں گلاں کرن ڈئے او۔ بھائی جان۔ نیا ماڈل اے۔ نیا ماڈل۔ ہاں۔ بھائی جان، ایہدا فرنٹ وجا لگدا اے۔ ابھی فلیٹ فور ہے، 0 میٹر ہوں۔ بھائی جان، جی۔ اک گل تے دسو۔ پچھو۔ ایہہ سلف مارو، تھلیوں تے نہیں نکلدی؟ او یار، کی سیاپا پاتا نے یار؟ بھاجی، شادی دفتر اے، ورکشاپ نہیں۔ شادی دفتر اے بھائی جان۔ ہاں جی۔ جی۔ ماڈل اے۔ ماڈل۔ ہاں، بھائی جان، ہیڈ لائٹاں ڈھلیاں تے نہیں؟ اگے ہو کے دس اوئے۔ غصہ تے انج کر رہیا جیویں ٹیپو سلطان۔ چل توں اگے ہو جا۔ بھاجی، شادی، پا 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 پا، اوہ والا۔ اچھا بھائی جان، ہارن ٹائٹ لگدے نیں۔ او نہیں بھاجی، تسی کون او؟ میں بھائی جان شاعر آدمی ہاں۔ شاعر، فنکار یار۔ اوئے، ماشاءاللہ، شاعر او؟ شاعر آدمی بھائی جان۔ ماشاءاللہ، کچھ شعر۔ کوئی معمولی بندے نہیں ہیں۔ کوئی اپنا چوندا چوندا تازہ شعر، نواں کلام۔ بھائی جان، بڑے بڑے شاعر لکھے، بڑے بڑے کلام لکھے اپنے۔ اچھا۔ میرا اک کلام اے، میرے نال کلام نہ کریں۔ ایہہ کیہڑا کلام اے؟ بھائی جان، توں وی ساڈے ول دھیان رکھیا کر۔ میرا اپنا کلام اے۔ ہاں۔ نہیں نہیں، کوئی تازہ شعر جیہڑا تسی بالکل اے تازہ ای لکھیا ہووے۔ شعر اسی کیتا بھائی جان۔ ہاں جی۔ عشق تیرے نال کرنے آں، توں ٹپ کے آ جا بنّا۔ واہ، ہائے ہائے ہائے۔ کیا بات اے۔ بھائی جان، ہاں۔ عشق تیرے نال کرنے آں، توں ٹپ کے آ جا بنّا، چو بشیر دا گنا۔ شعر کوئی چینج کرو۔ چینج؟ جی۔ چینج کر لینے بھائی جان۔ شعر سناؤ، شعر۔ شعر کوئی معمولی نہیں اے۔ ہاں جی۔ اک میرا بھرا، شعر عرض کیتا بھائی جان۔ جی۔ اک میرا بھرا، ہاں جی۔ دو اوہدیاں رناں، چو بشیر دا گنا۔ میں تیرے گنے تے لتر مارنے آ اوئے۔ بھائی جان، گنا زخمی ہو جائے گا۔ کوئی بندے دے پتراں دا شعر سنا۔ شعر، گنے توں علاوہ کوئی شعر سناؤ، وچ گنا نہ ہووے۔ ڈن ہو گئے بھائی جان۔ ہاں، گنا وچ نہ ہووے۔ ہاں۔ ماں تیری کانی تے پیو تیرا انھا۔ واہ۔ ماں کانی، ایہہ بدلے گا۔ ماں تیری کانی تے پیو تیرا انھا۔ انھا۔ چپ شیٹ۔ گنا تے منہ چ رہن دے۔ چھڈ دے، تینوں کیہا گنا۔ چھڈ دتا بھائی۔ کوئی ہور شعر سنا نواں، کوئی چوندا چوندا کر، گنے نوں کڈھ وچوں۔ پیو تیرا ملے میں اوہنوں پچھاں، اوئے کھوتے دیا کنا۔ واہ! پیو تیرا ملے میں اوہنوں پچھاں، اوئے کھوتے دیا کنا۔ اگے، اگے۔ پیو تیرا ملے میں اوہنوں پچھاں، اوئے کھوتے دیا کنا۔ اگے۔ چپ شیٹ دا۔ نہیں، اجے نہیں چوپنا۔ اوہنوں مار، اوہنوں بھین دا رشتہ دتا۔ ہاں، اگے، اگے۔ اگے۔ ہاں، پیو تیرا کی؟ پیو تیرا ملے، میں اوہنوں پچھاں، اوئے کھوتے دیا کنا۔ ہاں۔ اگے تے تسی سمجھدار لگدے ہو۔ ڈبل جیا۔ او یار، کیہڑی آئٹم آ گئی یار، چھڈ دے، کہیں کہندے آ رہے نیں۔ ایہہ لڑکی ساڈے دفتر چ آئی شادی واسطے۔ اجے ٹیوننگ ہوئی ہوئی۔ او بھائی جان، ایہدے نال کوئی گل بات کرو، جے بن گئی تہاڈی شادی کروا دیاں گے۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ جی، میں ٹھیک ہوں۔ بھائی جان، ٹھیک ہو؟ او بھائی جان۔ بھائی جان، اسی سب نوں بھائی جان ہی کہنے آں۔ تے بھائی جان جو بچے جمے گا۔ بھائی جان، فیر کی ہویا؟ چلو۔ بھائی جان۔ جی۔ اک گل تے دسو۔ دو پچھو۔ شیشے تے کپڑا پھیریے تے اگلے ٹائر تے نہیں چک لیندے؟ ہیلو۔ جتھے ٹائر اوتھے خیر۔ ٹھیک ہے۔ چھڈ دے ساڈی جان۔ ٹھیک ہے بھائی جان۔ حد ہو گئی۔ میں کہیا جناب۔ جی۔ موبلائل کدوں چینج کراندے ہو؟ کیہڑا موبلائل؟ ہاں، کہہ کے جان چھڑا۔ ہاں جی، مہینے بعد چینج کرا لینا۔ ہاں، مہینے بعد کرانا چاہیدا بھائی جان۔ کیوں؟ زیادہ چل جاندی۔ زیادہ نہ چلے تے انجن فیل وی ہو جاندا ہے۔ یار، ایہہ کتھوں آیا یار؟ او بھائی، ماڈل ایڈی سوہنی کڑی، تسی فرق ہی۔ میں ایہناں نال چند سوالات جوابات کرنے چاہ رہیا اندر بیٹھ کے۔ Meeting room. چلو اندر، تہاڈا انجن کھولیے۔ ہیں؟ او کیہڑا انجن کھولیے؟ بھائی جان۔ ہاں؟ تہاڈی اجازت ہووے تے ایہدی ڈگی چ پانا رکھ لواں؟ پچھ لینا چنگا ہوندا۔ ہن باہر کڈھ۔ حد ہو گئی ہے، سیاپا پا تا سانوں آ کے نیں۔ اوئے، اوئے، صاحب آن والے نیں، دفتر دی تیاری کر۔ سدھا سدھا کر لا اوہناں نوں۔ یا اللہ، سب دا بھلا تے سب دی خیر۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تسی ایتھے کی کر رہے ہو بھئی؟ کم کم کر رہے ہاں۔ تہاڈی وجہ توں میرا دفتر نہیں چل رہیا۔ وجہ؟ او وے، رش چ منہ کڈھ کے پہلی لعنت لین والا۔ او تسی ایتھے ایہناں مونہاں نال پھردے ہو۔ ہاں۔ ایتھے کنے گاہک نے آؤنا، کنے ویاہ کراؤنا ہے؟ وجہ ساڈے مونہاں نوں کی ہویا؟ چنگے بھلے برے نیں۔ چنگی بھلی تے رب دی لعنت پئی وے۔ ہاں، ایہدے تے نور برسن ڈئے جے۔ آ ویکھو تے سہی۔ ہاں جی۔ مینوں لگدا میرے نال کوئی صدقے دیاں سریاں سٹ گیا۔ اسی صدقے جان نوں پھرن ڈئے آں۔ تے تہاڈا وی کوئی آپ۔ اللہ خیر۔ بھائی جان۔ ہاں جی۔ اوہدی ٹینکی پاڑ گئی جے۔ او کر باہر۔ او میں شادی دفتر بنایا سی، تسی کی ایتھے کرن ڈئے ہو؟ ایہہ کسٹمر آیا کوئی جی، شاعر وی ہے۔